اے مت کوئی سمجھے کہ اسی کفر دے پیچھے چلدیاں کفر دیاں کدی جناب او انہاں دیاں جتنی بھی تمناواں نو ختم ہو جان گیاں. انہاں کدوں دیاں تمنا شروع کیتیاں 72 سال ہو گئے. کردیاں آج تسی اسلام دیس نکالا دینا چاہتے ہو پاکستان وچوں. دو قومی نظریت چاہیے تے 14 اگست تو پہلے سرکاری سطح تے ترانے چل جان. پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. دستور ریاست کیا ہوگا؟ چاہیے تے کہ 14 اگست جدوں شروع ہوئے 1 اگست پاکستان کنجے بنیا, کتنی خون دیاں ندیاں بہیاں, کتنے سر کٹے, کتنی عصمتاں لٹیاں, کتنے گھر اجڑے, کتنے جناب دریا رنگین ہو گئے, کتنے خوہ بھرے گئے. یہ ساریاں داستانیں نوجوان بچے نو بجائے اس کے موٹر سائیکل دیاں جناب وہ کٹ کے کپیاں تے جناب ٹڑاں منڈے ایتھوں موٹر سائیکل دوڑان تے جناب مال تو دوڑان تے جناب پل تو دوڑان تے کڑیاں جناب چھرلیاں پٹاکے لے کے کھڑیاں ہون او منڈیاں تے سٹن تے منڈے کڑیاں تے سٹن. کی ہویا جی؟ جنے آزاد ہو گئے. میں کہا غیرت کو آزاد ہو گئے, شرم کو آزاد ہو گئے, ایمان کو آزاد ہو گئے. آزاد تے سی ہوئے کفر کو اور پابند ہوئے اسلام دے. ہاں جیڑی حرکت تسی کر رہے ہو اے تے اسلام انہاں دی اجازت نہیں دیندا. مکہ جدوں بیت المقدس فتح ہویا تے صحابہ نے کہا جشن ہونا چاہیے. اسلام تے جشن بھی حد وچ رہ کے منان دی حکم دیندا ہے. صحابہ نے کہا جشن ہونا چاہیے. فاروق اعظم نے فرمایا میں دستا کی جشن ہوئے گا. انہوں نے کہا جی کی ہوئے گا؟ فرمایا آج زور دی اذان بلال دے گا. اور کی جشن ہوئے گا؟ فتح مکہ ہویا تے اس دن کس طرح صحابہ کی کہہ دن جی حضور کیویں آ رہے سن فتح مکہ والے دن؟ جے 14 اگست رب نے تانوں دتا کوئی کھان پین دے 2 دن تانوں مل گئے صحیح, امن سکون ملیا تو 14 اگست منانی. فتح مکہ والے دن حضور کتنے سال تو بعد تشریف لے آ رہے جی؟ 13 تو ایتھے ہوئے نا 8 سال تو بعد حضور تشریف لے آ رہے. فاتحانہ انداز, ویسے تو حضور عمرہ کرن بھی آئے عمرہ قضا, لیکن فاتحانہ انداز جب حضور آئے نا تے صحابہ کی کہندے نے حضور دی مبارک گردن این جھکی ہوئی سی, بلکہ کجاوے دے اگے جڑی لکڑی سی نا صحابہ کہندے نے حضور دی مبارک پیشانی انہوں چھو رہی سی. حضور اینج گردن جھکائی ہوئی سی. اپنی امت نو دسیا کہ اگر اللہ نعمت دے تے اینج نہیں گردن چانی, اللہ نعمت دے تے گردن اینج کر کے رکھنا. اے اسوہ حسنہ ساڈے واسطے سی. اج اسی جناب بے حیائی دی طرح جشن 14 اگست مناندے اور ہن کس طرح 14 اگست تو نہیں منانی؟ تسی تے 2 قومی نظریے دی بھی خلاف ہو گئے. 2 پاکستان دی بنیاد تے لا الہ الا اللہ محمد رسول اللہ قرآن و حدیث ہے, وہ تو تسی نہ نہیں لین دے. پاکستان دی بنیاد اسلام اور اسلام دی بنیاد ختم نبوت. اس 14 اگست تو پہلے اے ٹی وی تے وضاحت کرو کہ رنجیت سنگھ دا مجسمہ نصب کرنا 2 قومی نظریے دی بنیاد ہے. ایدی وضاحت کرو نا قوم دے سامنے, وضاحت کرو کہ رنجیت سنگھ دا مجسمہ قلعے وچ نصب کرنا 2 قومی نظریے دی بنیاد مضبوط ہوئی یا 2 قومی نظریے دی بنیاد نو تسی ہلا کے رکھ دیتا.